تے سارے دا سارا گندگی نہ لبڑیا پیا اور ایڈا پیڑا کردار. میں کل ایک ویڈیو ویکھ رہا سا سوشل میڈیا تے، جوان بھائی فوت ہو گیا ہے تے ویلاگ بنا رہے ہیں. اللہ ڈالر اور کمنٹ تے فیمس ہون دا ایڈا نشہ چڑھے ہے کہ شکا پرا جوانی چ فوت ہو رہے ہیں تے دے جنازے تے بھی کی بنا رہے ہیں، ویڈیو بنا. ارے سوشل میڈیا نے میری قوم نو برباد کر دیتا، تباہ کر دیتا. نوجوان نسل ساری رات سوشل میڈیا تے، اور ادھر فجر دی نماز دا ٹائم ہو جاندہ ہے، ادھر مسلمان دے پتر دے سون دا ٹائم ہو جاندہ ہے. بدبختی ہے نا، اس قدر پستی دے اندر چلا گیا اج دا نوجوان. فیس بک دا نشہ نہیں، واٹس اپ دا نشہ نہیں، یوٹیوب دا نشہ نہیں، ٹک ٹوکری دا نشہ نہیں، بلکہ رب دی عبادت دا نشہ ہے. ایدی جوانی گزر دیئے اللہ دی عبادت دے اندر، ایک دی رکوع کر دائے. دیکھیا نہیں 2 ہفتے پہلے سیالکوٹ دا واقعہ، ایک نوجوان برات والے دن، برات جناب نکلن تو 15-20 منٹ پہلے یا آدھا گھنٹہ پہلے ایک غسل خانے وچ گئے. اوتھے ہی اللہ نو پیارا ہو گیا ہے. جس گھر دے اندروں برات جس جوان دی نکلنی سی، اس گھر دے اندروں جنازہ نکلے ہے. ایمان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا سجنا تیرا. بسم اللہ الرحمن الرحیم. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون. ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون. کوئی انج دی نگری دس مینوں جتھے زندگی دا اعتبار ہوئے، جتھے لوگ منافق نہ ہوئے، جتھے مخلص کوئی غمخوار ہوئے، تے جتھے حسد تو ہون دل خالی، نال پیار دے بدلے پیار ہوئے. چھڈ ساڈی دیسی دنیا نو، جتھے بندہ بندہ مطلب دار ہوئے. مختصر حمد و ثنا درود و سلام دے بعد عزیز وقار سامعین و سامعات، اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی. اللہ رب العالمین ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا، احباب دا اس عظیم و شان سیرت تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دا اہتمام انتظام فرمانا، مالک کائنات
اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ تھوڑے ساتھی اگے کی تشریف لے ہو، اے جگہ خالی ہے، تسی بھی اگے تھوڑے تشریف لے ہو، بزرگ بیٹھے رہن، نوجوان اٹھ کے اگے آ جاؤ۔ حضرات، بڑی بابرکت مجلس ہے، اور ایسی مجلس ہے جس مجلس دے بارے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، صحیح الجامع دی روایت ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے، من غدا الی المسجد، جڑا بندہ اپنے گھروں اللہ دے گھر مسجد چل کے آندا ہے، اس ارادے نال میں کو خیر دی بات سکھن سکھان واسطے جا رہا ہوں، اللہ رب العالمین نو بندہ اتنا پیارا لگدا ہے، کائنات دا رب اینو پورے حج دا ثواب عطا کر چھڑ دے۔ اس واسطے بڑی محبت نال بڑے پیار نال بیٹھنا ہے۔ تواڈے اس علاقے دی محبوب شخصیت مبلغ اسلام خطیب اسلام حضرت مولانا محمد بلال تبسم صاحب حافظہ اللہ تشریف فرمان ہے، اور مولانا شاہد رؤوف صدیقی صاحب حافظہ اللہ تواڈی مسجد دے امام خطیب صاحب تشریف فرما۔ میرے ذمہ جو عنوان لگایا گیا ہے، میں انشاءاللہ کوشش کراں گا اپنے وقت دے اندر چند گزارشات کر سکاں۔ امام بخاری رحمت اللہ تعالی نے صحیح بخاری کتاب الطب دے اندر سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ تو ایک روایت بیان کی تھی۔ سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے، عراق تو دو بندے مدینہ پاک چلتے چلتے آئے، مدینہ پاک دے اندر آ کے انہاں بیان کیتا، تقریر کیتی، واز کیتا، خطاب کیتا۔ انہاں دے خطاب دا لوگاں تے بڑا اثر ہویا، لوگ بڑے متاثر ہوئے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اس بات دا پتہ چلیا، رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا، ان من البیان لشہرا، بیان بھی ایک جادو دی حیثیت رکھدا ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ دی فقاہت تو صدقے جاواں اس حدیث نو کتاب الطب دے اندر لے کے آئے، یعنی دوا اور علاج دی کتاب دے اندر اس روایت نو نقل کیتا ہے، اور سمجھانا یہ چاہتے ہیں کہ کئی مرضاں ایسیاں ہوندیاں نے جنہاں دا علاج انجیکشناں، ٹیکیاں، پڑیاں، گولیاں نل نہیں ہوندا، واض و نصیحت نل بھی ہوندا ہے۔ اور وعد و نصیحت ایک وقت ہوندا سی ساڈے علماء کرام بیانات کریا کردے سن، ایک ایک مجمع دے اندر، ایک ایک مجلس دے اندر کئی بے نماز نمازی بن جاندے سن، کئی داڑھی مننے اپنیاں داڑیاں مکمل کر لیندے سن، کئی دین تو دور دین دے قریب آ جاندے سن، اور تواڈے گوانڈ دے اندر ولی الرحمان حضرت شاہ عبد الغنی رحمت اللہ تعالی ایک دن بیان فرما رہے سن، تے پرندہ اڑدا اڑدا حضرت شاہ جی دے کندھے تے آ کے بیٹھ گیا، لوگاں اڑان دی کوشش کی تھی، فرمان لگے انہوں کچھ نہ کو اللہ دا قرآن سننے واسطے آیا۔ جنی دیر تک حضرت شاہ جی بیان کر دے رہے، او پرندہ قرآن پاک حضرت شاہ جی دا بیان سندا رہا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان سچ، ان من البیان لسحرا، بیان ایک جادو دی حیثیت رکھدا ہے۔
اور علامہ اقبال نے بھی یہ کیا ہے، اقبال بڑا اپدیشک ہے، باتوں میں من موہ لیتا ہے، گفتار کا غازی بن تو گیا، کردار کا غازی بن نہ سکا۔ یعنی وائز دی گفتگو دے اندر بعد دفعہ اتنا اثر ہوندا ہے کہ اگلے بندے دا دل بدل جاندا ہے، زندگی دے اندر انقلاب آ جاندا ہے۔ کوئی عام واحد خطیب دنیا تے تقریر کرے، او دی گفتگو دا محضر شاہ جی دا حوالہ دیتا ہے، اتنا اثر ہے تے او دے واز تو صدقے جاواں جی دی زبان و اللہ تعالی نے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، جس سونے دی زبان ورگی میٹھی زبان اس نبی علیہ السلام دی ایک نصیحت، نبی پاک علیہ السلام دے ایک واز تواڈے سامنے رکھنا ہے۔ پہلے میں جڑیاں دو آیات سورۃ الحشر دیاں آخری رکوع دیاں دو پڑھیاں نے، وہ انشاءاللہ تلاوت کراں گا، او دا ترجمہ سناواں گا، پھر انشاءاللہ اس حدیث دی روشنی دے اندر چند گزارشات کر کے تساں احباب کو اجازت چاہواں گا۔ دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ ساجی آواز سیٹ کرو، آواز نہیں ٹھیک، ڈبلنگ بند کر دیو، بالکل سادی آواز کر دیو، لیکن آواز وچ گھٹن نہیں ہونی چاہیے، بیس بھی نہ چلاؤ، ایکو بھی نہ چلاؤ، لیکن آواز صاف ہوئے، گھٹن نہ ہوئے۔ اللہ تعالیٰ تواڈے ساؤنڈ وچ برکت فرمائے، تانوں وافر مقدار نہ رزق حلال عطا فرمائے، کیونکہ ایڈا لمبا سفر کر کے آئے ہاں، ساؤنڈ صحیح چلاؤ گے تو ساڈا ساؤنڈ صحیح چلے گا، جو تہاڈا ساؤنڈ نہ چلیا پھر ساڈا نہیں چلنا، تے مہربانی ذرا آواز سیٹ کر دیو، اللہ تعالیٰ برکتاں عطا فرمائے۔ غور کرنا، محبت نال چند باتاں اللہ دا قرآن سننا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ پڑھو درود پاک صلی اللہ، بالکل کنجوسی نہیں کرنی، نبی پاک دا نام سن کے درود پاک پڑھنا، بس ٹھیک ہے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، اعوذ باللہ من الشیطان الرجیم، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون ولا تکونوا کالذین نسوا اللہ فانساهم انفسهم اولئک هم الفاسقون۔ فرمایا اے ایمان والو اللہ کو ڈر جو، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ، ایمان والو اللہ کو ڈر جو اور خیال کرو تساں کل واسطے کی تیاریاں کیتیاں نے، اپنے کل واسطے کی تیار کیتا ہے۔ اے جڑا کل ہونا نا، ایک تے کل ہے نا، کل کی ہے جمعہ، کی ہے جمعہ، کل جمعہ، اس جمعے دی اسی بڑی تیاری کر چھڑی۔ ایک کل ہے اے جڑا اگلا سال چڑھن والا ہے، اینو کی کہندے نے 2025، اے 24 مک چلے، اے بھی کل ہے۔ حضرات میں ویکھیا کئی بندیاں نو گندم دا سیزن آندا ہے نا تے سال دی گندم لے کے رکھ لیندے نے، پتہ نہیں ایک دن بھی کھانی نصیب ہونی ہے کہ نہیں۔ اے چاولاں دا سیزن آندا ہے تے پورے سال دے چاول ہی خرید کے رکھ لیندے نے، پتہ نہیں ایک دن کھانے بھی نصیب ہونے نے کہ نہیں۔ اے مہینہ مکدا ہے، پہلیاں ڈیٹاں تے مہینے پورے دا راشن لے کے رکھ لیندے نے، پتہ نہیں ایک دن بھی کھانا نصیب ہونا ہے کہ نہیں۔ اے جڑی دنیا دی کل ہے نا، اے دا سال دا انتظام کر چھڑے ہے۔ کئی بندے بچے پیدا ہوندے نے تے نال ہی کسے مہنگے ٹاؤن دے اندر پلاٹ لے کے چھڑ دیندے نے، میرا بیٹا جوان ہوئے گا، شادی کرے گا، پھر ایتھے مکان بنائے گا، یعنی 25 سال پہلے دی فکر لگی ہے، اس کل دی فکر ہی کوئی نہیں جی دی فکر اللہ رب العالمین دلا رہے نے اپنے قرآن پاک دے اندر۔ غور کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم،
اللہ تعالیٰ نے نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ۔ اللہ تعالیٰ نے آخرت دی تیاری دا حکم دیتا، پہلے بھی اپنے تو ڈرن دا حکم دیتا، بعد دندر بھی اپنے تو ڈرن دا حکم دیتا۔ کی مانا کائنات دا رب دسنا چاندے اور میرے بندے ہو دنیا تے رہنے ہر قدم اٹھانے تے میرے تو ڈر دیاں اٹھانے، ہر بول بولنا ہے تے میرے کو ڈر دیاں بولنے، بلکہ اللہ دے قرآن نے جو سمجھایا فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ فرمایا اے ایمان والو اللہ کو ڈر جو جویں ڈرندہ حق تانو موت آئے تے اسلام تے آئے، اور اسی جنہیں آ کے بیٹھے ہیں کو امیرے کو غریبے کو چھوٹائے کو بڑے، سانو کوئی پتہ نہیں سانو کدوں موت آ جانی ہے۔ وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأی ارض تموت۔ کوئی بندہ نہیں جاندا وہ کل کی کرے گا، کسے نو نہیں پتا کس جگہ تینوں موت آئے گی۔ حضرات جدوں زندگی دا پتہ ہی کوئی نہیں، زندگی دا بھروسہ ہی کوئی نہیں، کیوں نہ کوئی ہر قدم سنبھال کے اٹھائیے، ہر قدم سمجھداری نال اٹھائیے، رب کو ڈر دیا گویا اٹھائیے۔ اللہ فرماتے ہیں ایمان والو اللہ کو ڈر جو تے اپنے کل دے بارے خیال کرو، او کل جدے بارے اللہ فرماتے ہیں القاریہ تم القاریہ وما ادراک ما القاریہ یوم یکون الناس کالفراش المبثوث وتکون الجبال کالعہن المنفوش فاما من ثقلت موازینہ فهو فی عیشۃ راضیہ واما من خفت موازینہ فامہ خاویہ وما ادراک ما ہی نارن خامیہ۔ کتنی اللہ تعالیٰ اس کل دے بارے اعلان کر رہے ہیں۔ اللہ فرماتے ہیں اقرا کتابک کفا بنفسک اليوم علیک حسیبا۔ ہر بندے دے سامنے او دی کتاب نو پیش کیتا جائے گا، جو جو کردا رہیا۔ اللہ فرمان گے میرے بندے اپنا اعمال نامہ پڑھ کے تے آپ ہی اپنا محاسبہ کرن والا بن جا، اپنی سزا آپ ہی مقرر کر لے۔ حضرات آئیے توجہ کرنا، اللہ تعالیٰ نے اس آیا مبارکہ دے اندر سورۃ الحشر دے اندر آخرت دی تیاری دا پیغام دیتا ہے تے اللہ فرماندے نے تسی جو بھی کر دیو تہاڈا رب جان دے، انہاں لوگاں دی طرح نہ ہو جانا جنہاں رب نو بھلا دیتا تے کائنات دے رب نے انہاں نو بھلا دیتا۔ اے فاسق لوگ آئیے ترجمہ سماعت کر لیا۔ اور میں نبی پاک علیہ السلام دا بعد آپ دی نصیحت تواڈے سامنے رکھنا چاہنا، میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ماشاءاللہ اتنا بڑا اجتماع نبی پاک دا نام سن کے تڑپ جایا کرو، محبت نال درود پاک پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ادیاں کو پڑھیا سارے درود پاک پڑھو، امام تازہ ہوئے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ بن کے تاریکیوں میں سے آ گئے، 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 مصطفیٰ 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 آ گئے۔ ڈاکو سبحان اللہ۔
ਤੁਹਾਡੇ ਜਲਸੇ ਦਾ ਉਨਵਾਨ ਹੈ ਤੀਰ ਤੇ ਤਾਜਦਾਰੇ ਖਤਮੇ ਨਬੂਵਤ। ਮੇਰਾ ਵੀ ਥੋੜਾ ਜਿਹਾ ਹਿੱਸਾ ਪੈ ਜਾਏ, ਅੱਲਾ करे ਇਹ ਨਾਤ ਪੜ੍ਹਦੇ ਆ ਸਪੀਕਰ ਵੀ ਠੀਕ ਹੋ ਜਾਏ। बन के तारीकियों में से आ गए, बन के तारीकियों में से आ गए, बन के तारीकियों में से आ गए। मुस्तफ़ा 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 आ गए, मुस्तफ़ा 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 आ गए। बड़ा प्यार वाला जुमला, गोद में उनको ले कर कहीं सादिया, गोद में उनको ले कर कहीं सादिया। देखिए हुस्न की इंतहा आ गए, लीजिए हुस्न की इंतहा आ गए। मुस्तफ़ा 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 आ गए। पढ़िए ना मिल के, बन के तारीकियों में से आ गए। मुस्तफ़ा मुस्तफ़ा मुस्तफ़ा। मैं वेंदा पिया माशाअल्लाह 2.5 मन दे सारे हिलदे पियो, छटांकी दी जुबान नहीं हिला रहे, हिम्मत करो रा। बन के तारीकियों में से आ गए। मुस्तफ़ा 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 आ गए। और सारे अदीयान लोगों ख़त्म हो गए, सारे अदीयान लोगों ख़त्म हो गए। क्योंकि अब खातमुल अंबिया आ गए, क्योंकि अब खातमुल अंबिया आ गए। मुस्तफ़ा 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 आ गए। माशाअल्लाह ज़हन बन गया तुहाडा तकरीर सुनन दा। मुस्तफ़ा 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 आ गए। और शब-ए मेराज उनको देखा तो कहने लगी अंबिया, उनको देखा तो कहने लगी अंबिया। मुक्तदी हम सभी मुक्तदा आ गए, मुक्तदी हम सभी मुक्तदा आ गए। मुस्तफ़ा माशाअल्लाह माशाअल्लाह हिम्मत कर रहा। मुस्तफ़ा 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 आ गए। मुहब्बत दे जुमले, प्यार दे जुमले इत्थे उर्दू दे अंदर मेरा दिल करदा तुहानू पंजाबी भी सुनावां ताकि तुहाडा शौक पूरा बन जाए। और रंग लग गए सारे ज़माने नू। सज्जे महल्ले वाले को सुभान अल्लाह। तकबीर। ताजदारे खत्मे नबूवत, ताजदारे खत्मे नबूवत, अज़मते मुस्तफ़ा, शाने सहाबा, कारी अहमद हसन साजिद साहब। रंग लगेंगे सारे ज़माने नू, रंग लगेंगे सारे ज़माने नू। महबूबे हक सुबगान आया, कुल नबी रसूलां दा बन के, कुल नबी रसूलां दा बन के। साडा पाक नबी सुल्तान आया। रंग लग गए सारे ज़माने नू, ते सोने वाली गन सोना आई। शान से जिया किसे ना पाया, जिस दी तारीफ तौसीफ दे लई, जिस दी तारीफ तौसीफ दे लई। अरे शान तो रब दा कुरान आया,
رنگ لگ گئے سارے زمانے نو تے دل جت لے انجی انساناں دی کر بیٹھے سودے جاناں دے دل جت لے انجی انساناں دی کر بیٹھے سودے جاناں دے در اقدس تے جڑا ایک واری در اقدس تے جڑا ایک واری آقا دا سنن بیان آیا رنگ لگ گئے سارے زمانے نو تے ظلمتی تے جگالتی گوئی ختمی آیا جگی تے سونا شاہ امم ظلمتی تے جگالتی گوئی ختم آیا جگی تے سونا شاہ امم ٹوٹ زور گئے شاہ زوران دے ٹوٹ زور گئے شاہ زوران دے بن کعبے دا نگران آیا رنگ لگ گئے سارے زمانے نو میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی بیان کر دینے حضرت عمر بن مأمون رضی اللہ تعالیٰ عنہ کو روایت دے راوی نے جامع ترمذی دی روایت ہے اور مستدرک الصحیحین دے اندر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ تو بھی روایت ہے نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی حضرت عمر بن مأمون رضی اللہ تعالیٰ عنہ کو بیان کر دینے رحمت کائنات نے صلاۃ و سلام نے ایک دن ایک بندے نو نصیحت فرمائی میرے پیغمبر نے وعد فرمایا آپ نے تقریر فرمائی خطاب فرمایا رحمت کائنات علیہ الصلوۃ والسلام فرما دینے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اغتانی ما خمسن قبل خمسن پانچ چیزاں تو پہلے غنیمت جانو میرے پیغمبر نے 5 باتاں دا ذکر فرمایا 5 نعمتاں دا ذکر فرمایا رحمت کائنات علیہ السلام نے پہلی بات بیان کی تھی آپ فرماتے ہیں شبابہ کا قبل خرامے کا اپنی جوانی نو بڑھاپے تو پہلا غنیمت جاننے اپنی جوانی دی قدر کرنی ہے اپنی جوانی دا خیال رکھنا ہے وہی جوانی قیمتی ہے جے جوانی دے اندر 5 وقت دی نماز ہے وہی جوانی قیمتی ہے جے جوانی دے اندر حیا ہے وہی جوانی قیمتی ہے جے دے اندر اللہ دے قرآن دیاں تلاوتاں نے جدے اندر اللہ دے قرآن دیاں تلاوتاں نے تے رب دیاں عبادتاں نے جوانی او کو جوانی ہے جڑی رب دی عبادت دے نام لگ دے نبی پاک دی سنت دے نام لگ دے ماپیاں دی تابعداری دے اندر لگ دے او کادی جوانی ہے جس جوانی دے اندر شرک ہوئے او جوانی کادی جوانی ہے جس جوانی دے اندر رسول اللہ دی نافرمانی ہوئے او کادی جوانی ہے جس جوانی دے اندر ماں باپ دی نافرمانی ہوئے اللہ دی قسمیں جڑا بندہ اپنی جوانی نو سنبھال لیندے اور نبی پاک دے دسے ہوئے طریقے دے مطابق اپنی جوانی نو ڈھال لیندے اللہ رب العالمین نو اس جوان دی جوانی ایڈی سونی لگ دیئے کائنات دا رب ایڈی جوانی نو قرآن پاک دیئے ایتاں بڑھا دیندہ ہے اللہ اکبر اللہ سنے آجے جوانی دی قدر کیجئے میں اس موضوع دا انتخاب کیوں کیتا ہے 2024 مک چلے ہے 4-5 دن باقی نے حضرات نوجوان پوسٹا لگا رہے نے نوے سال دے آن دیاں مبارکاں دے رہے ہیں کیا دیاں مبارکاں دے رہے ہیں تیری زندگی دا 1 سال اور کٹ گئے کیا دیاں مبارکاں دے رہے ہیں 1 سال موت دے اور قریب ہو گئے ہیں کیا دیاں مبارکاں دے رہے ہیں 1 سال قبر دے اور قریب ہو گئے ہیں کیا دیاں مبارکاں دے رہے ہیں 1 سال حشر دے اور قریب ہو گئے ہیں 1 سال حساب کتاب دے دن دے اور قریب ہو گئے ہیں کس گل دیاں مبارکاں غور کر فکر کر اے جڑا سال گزر گئے اس سال دے اندر نیکیاں کنیاں کیتیاں نے تے گناہ کنے کیتے نے سوچیا کدی غور کیتا ہے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام نے فرمایا شبابہ کا قبل خرامے کا اپنی جوانی نو غنیمت جانو بڑھاپے تو پہلا
اس مجمع دے اندر بزرگ بیٹھے نے، انہاں نوں پوچھ کے ویکھ لو جویں دا قیام جوانی دے اندر ہوندا سی اج ہوندا، جویں دے رکوع جوانی دے اندر بڑھاپے دے اندر ہیں، جویں دے سجدے جوانی دے اندر بڑھاپے دے اندر۔ اس واسطے غنیمت جاننا چاہیے جوانی نو، اور جوانہ رب نے تینوں جوانی شراباں پین واسطے نہیں دیتی، جوانی رب نے تینوں بدکاریاں کرنے واسطے نہیں دیتی، اے جوانی رب نے تینوں بدماشی کرنے واسطے نہیں دیتی، اے جوانی رب نے تینوں عیاشی کرنے واسطے نہیں دیتی۔ اپنی جوانی نو سنبھالیے، قدر کیجئے اس جوانی دی، جدوں تو قدر کریں گا پتہ کی ہوئے گا۔ لو ایک مثال لیجئے اللہ دے قرآن دے اندروں، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر کچھ جوانہ دا تذکرہ فرمایا۔ آج تے جوان دا تذکرہ کرن لگے باپ شرما جاندا، میں اپنے پتر دی جوانی دا کی تذکرہ کراں، پرا جوان پرا دا تذکرہ کر لگیا شرم کر دینے، ایڈی پیڑی جوانی ہے۔ ملے دار جوان دا تذکرہ کر لگیا شرماندے نے، لیکن صدقے جاواں اللہ تعالیٰ نے کچھ جوانہ دا تذکرہ اپنے قرآن پاک دے اندر بیان کیتا۔ اللہ فرماتے نے اعوذ باللہ من الشیطان الرجیم نحن نقص علیک نبأہم بالحق انہم فتیۃ آمنوا بربہم وزدناہم ہدی وربطنا علی قلوبہم اذ قاموا فقالوا ربنا رب السماوات والارض لن ندعو من دونہ الہا لقد قلنا اذا شططا۔ یہ چاند نوجوان نے 8 یا 9 انہاں دی تعداد، داڑیاں پھٹ دیاں پیاں نے، مچھاں پھٹ دیاں پیاں نے، جوانیاں دے اندر قدم رکھ دے پے نے، تے اللہ فرماندے نے سونیو نحن نقص علیک، اساں تانوں سنانے انہاں دا قصہ، اساں بیان کرنے، اسی تانوں انہاں دیاں داستاناں۔ کون کہہ رہی ہے؟ رب کہہ رہی ہے نحن نقص علیک نبأہم بالحق انکم فتیۃ انکم فتیۃ انکم فتیۃ انکم فتیۃ انکم۔ مینوں وس نہیں چلدا، میں ہر نوجوان نوں جملے یاد کرا دیاں، ان دا توحید دا پہرے دار بنا دیاں، ان دا امام دا پہرے دار بنا دیاں۔ اللہ فرماتے نے نحن نقص علیک نبأہم بالحق انکم فتیۃ انکم فتیۃ آمنوا بربہم وزدناہم ہدی۔ فرمائے نوجوان اپنے رب دی ذات دے نال ایمان لے کر کے آئے، اللہ فرماندے نے ایمان دے ایڈے پکے اسی انہاں دے ایمان دے اندر وعدہ کر دیتا۔ ہن بادشاہ دے دربار دے اندر گئے نے، بادشاہ کہندے کنوں رب من دیو، کنوں داتا دستگیر من دیو، کنوں خالق مالک من دیو۔ اے نا وقت دا بادشاہ اپنے آپ نو رب کہاندا سی۔ اللہ اکبر۔ ہوئے نوجوانوں حالات نو ویکھ کے انجدا نہیں ہو جائیدا۔ کئی نوجوانوں نو کہ یار کیڑے کام لگ گیا جے، اے سوشل میڈیا گندگی دے اندر کیوں لبڑے ہو؟ کہندے جی مولوی جی سارے ہی انج کیتی جاندے نے۔ اللہ دی قسمیں جتے سارے غلط کرن اوتھے کچھ چنگے کرن والے بھی ہونے چاہیے نے۔ اے ویکھو نا چند نوجوان سن سارے مشرک بدعتی، رب تو علاوہ در در تے چکن والے چند نوجوان کھڑے نے، تے اوتھے کھڑے نے اس بادشاہ دے سامنے کھڑے ڈا کہندا میں رب ہاں، لیکن نوجوان دے دربار دے اندر کھڑے ہو کے پتہ کی کہندے نے؟ اللہ فرماندے نے وَرَبَّطْنَا عَلَىٰ قُلُوبِهِمْ إِذْ قَامُوا فَقَالُوا رَبُّنَا رَبُّ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ لَن نَّدْعُوَ مِن دُونِهِ إِلَٰهًا لَّقَدْ قُلْنَا إِذًا شَطَطًا۔
فرمایا سی انہاں دے دل مضبوط کر دیتے تے بادشاہ دے دربار دے اندر کھڑے ہو کے کہندے نے ساڈا رب اوے جڑا زمیناں دا وی رب ہے آسماناں دا وی رب ہے اگر رب تو علاوہ اسی اور کسے نو پکاراں گے تے بڑی وڈی غلطی کران گے بادشاہ کہن لگے او جوانو گل سنو تسی سرداراں دی اولاد دے چودھریاں دی اولاد دے وڈیریاں دی اولاد دے میں تانوں ایک وارننگ دینا وا چھڑ دینا اگر دوبارہ اس عقیدے دا اظہار کیتا نا چوک دے اندر لٹکا کے تواڈیاں کھلڑیاں لا دتیاں جان گیاں اے جوان بادشاہ دے دربار دے اندر نکلے نے اپنے گھراں ول نہیں گئے اپنے بھیناں بھراواں کول نہیں گئے اپنے ماپیاں کول نہیں گئے اپنا ایمان بچان واسطے عقیدے توحید دی پہرے داری دیندیاں انہاں غار دا رخ کیتا ہے اے غار دے اندر داخل ہوندے پے نے تے اللہ انہاں دے کردار نو قرآن بنا رہی ہے اللہ فرماتے نے اذا والفتیۃ الی الکافی فقالوا ربنا آتنا من لدنک رحمہ وہیئ لنا من امرنا رشدا اللہ نرم گرم بستر چھڑ کے آیا بھیناں بھراواں دا پیار چھڑ کے آیا اللہ محل چھڑ کے غار دے اندر ڈیرے لگائے نے سانو دکان نہیں چاہی دی مکان نہیں چاہی دا سانو تیریاں رحمتاں چاہی دیاں نے اللہ دی قسم غار دے اندر گئے نے مفسرین لکھ دے نے انہاں نا پتھر دے تکیے بنائے چھوٹے چھوٹے پتھر لے گے نا سر تھلے رکھے تے غار دے اندر لیٹ گئے انج دی نیند اللہ تعالی نے عطا کی دی جڑی نرم گرم بستر تے بھی نہیں آندی فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ اللہ نے اپنی رحمت دیاں تھپکیاں دتیاں سان گئے غور کرنا میں جڑی گل سمجھانا چاہنا ہن چل دیاں رات دا کافی حصہ گزر گیا صبح جناب فجر ہو گئی دن چڑھن دا ٹائم ہو گیا اللہ اکبر اللہ سورج طلوع ہون دا ٹائم ہو گیا جنہ جواناں اپنی جوانی دی قدر کیتی رب نے انہاں دی جوانی دا مل پایا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے نے وَتَرَ الشَّمْسَ اِذَا طَلَعَت تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَإِذَا غَرَبَت تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْ ذَلِكَ مِنْ آيَاتِ اللَّهِ مَن يَهْدِ اللَّهُ فهو المهتد ومن يضلل فلن تجد له وليا مرشدا سورج دے نکلن دا ٹائم ہوئے تے غار دا او حصہ کھلا سی جتھے نوجوان لیٹے سن اے فطرتی بات ہے سورج دیاں نکرنا نکل دیاں نے بندے تے پیندیاں نے بندہ ستا ہوئے تے اک کھل جاندی ہے اللہ تعالی نے سورج دیاں ڈیوٹیاں لگا دیتیاں میرے سورج اج طلوع ہونا ہے تے سجے پاسیوں کے لنگ جانے غروب ہونے تے کھبے پاسیوں کے لنگ جانا اللہ جی گل کیے فرمایا سے غار جندر میرے کچھ نوجوان بندے لیٹے نے جڑی میری محبت جندر اپنے گھر چھڑ کے آئے نے اللہ دی قسمیں 309 سال نوجوان غار جندر لیٹے رہنے کائنات دے رب نے انہاں دی نیند بھی خراب نہیں ہون دیتی کلی نیند ہی نہیں خراب ہون دیتی 309 سال جندر اللہ نے انہاں دے کپڑے بھی میڑے نہیں ہون دیتے اے جوان نے جنہ اپنی جوانی دی قدر کیتی ہے جنہ اپنی جوانی دا خیال رکھیے اللہ نے انہاں دے کپڑے بھی میڑے ہون دیتے ایتے سارے دا سارا گندگی نہ لبڑیا پہ ایتے غلازت نہ لبڑیا پہ اور ایڈا پیڑا کردار میں کل ایک ویڈیو ویکھ رہا سا سوشل میڈیا تے جوان پائی فوت ہو گیا ہے تے ویلاگ بنا رہے ہیں اللہ اکبر درد ختم ہو گیا نا ڈالر اور کمیٹ تے فیمس ہوندہ ایڈا نشہ چڑھے ہے کہ شکا پر آج جوانی چ فوت ہو رہے ہیں تے دے جنادے تے بھی کی بنا رہے ہیں ویڈیو بنا رہے ہیں اس قدر پستی دے اندر چلا گیا اج دا نوجوان اللہ اکبر اللہ
اور میں دیکھ رہا سا اتنے مسجد دے اندر بچے چھوٹے چھوٹے موبائلاں تے سی لگ گئے، ساری قوم موبائل تے لگ گئی۔ ماں جدو بچہ روندا ہے پہلے ماں بچے نو چپ کراندی سی، سینے لاندی سی، منہ متھا چومدی سی، ہن بچہ روے تے ماں کارٹون کٹ کے لا دیندی۔ کس طرف جا رہے ہیں اسی؟ ہے اسی مسلمان ہاں، ہے اسی دین دے ٹھیکیدار ہاں؟ ارے سوشل میڈیا نے میری قوم نو برباد کر دیتا، تباہ کر دیتا۔ نوجوان نسل ساری رات سوشل میڈیا تے، اور ادھر فجر دی نماز دا ٹائم ہو جاندہ ہے، ادھر مسلمان دے پتر دے سون دا ٹائم ہو جاندہ ہے، ساری رات جاگدا رہندا ہے لیکن نماز ٹائم سو جاندہ ہے۔ بدبختی ہے نا، جس وقت اللہ کو کچھ منگن دا ٹائم ہوندا ہے یہ سو کے گزار دیندا ہے۔ رب نال تعلق ٹوٹ گیا جوان دا، رب دے رسول نال تعلق ٹوٹ گیا، ایدی زندگی دے اندر عقیدہ توحید کوئی نہیں، عبادت دی لذت تے سرور کوئی نہیں، ایدی زندگی دے اندر قرآن پاک دی تلاوت کوئی نہیں، ایدی زندگی دے اندر نبی پاک دی سنت دا حیا کوئی نہیں۔ اور جوانا جوانی گزارنی تے انج دی گزار، عبادت گزار بن، رب دی محبت دے اندر جان جاندی ہے تے جائے، پر رب دی محبت نال بے وفائی نہ ہوئے۔ نبی پاک دی محبت دے اندر سب کچھ جاندہ ہے تے جائے، نبی پاک نال بے وفائی نہ ہوئے۔ ایک جوان دی مثال نبی پاک دی محبت دی توجہ کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی نے نام عبدالعزا جناب چاچے دے گھر دے اندر پلے نے، چھوٹی عمر دے اندر باپ فوت ہو گئے نے، یتیمی دے دن گزارے نے، چاچے نے کفالتاں کیتیاں نے، پرورشاں کیتیاں نے۔ ادھر نبی پاک دا کلمہ پڑھ لیا، چاچا کہنے لگے عبدالعزا یا نبی دا کلمہ چھڑ دے یا میرا گھر چھڑ دے، توجہ میرا رکھنا، یا نبی دا کلمہ چھڑ دے یا میرا گھر چھڑ دے۔ سیدنا حضرت عبداللہ، نبی پاک نے بعد وچ انہاں دا نام عبداللہ رکھ دیتا، فرمان لگے چچا جی میں سارا جگ چھڑ سکنا پر سونے محمد نو چھڑ سکدا نہیں، چھڑ سکدا۔ ایتھے جناب اپنے محبت دے اندر ملوث، اپنے پیار دے اندر ملوث، اپنے پیار دے اندر شکار کہندا میں تیری خاطر نہر وچ چھال مار دیاں گا، میں تیری خاطر چوہے مار گولیاں کھا لواں گا۔ اللہ اکبر۔ ادھر ویکھو اے وی جوان ہے، نبی پاک دا صحابی ہے، کہندا ہے چاچا جی میں سارا جان چھڑ سکنا پر سونے دا دامن چھڑ سکدا نہیں، چھڑ سکدا۔ غور کرنا، رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے صحابی نے ایک گل کیتی نا، چچے نے گھروں نکال دیتا، برخنا کر دیتا، کپڑے اتار لے، رات دے اندھیرے دے اندر ماں دے دروازے تے چل دے پہنچے نا، اماں جی میں عبدالعزا آیا، میں صدقے جاواں میرا لال اس ٹائم کی کرنا آیا؟ اماں جی چاچا جان نے مینوں گھروں نکال دیتا ہے، میں نبی پاک دا کلمہ پڑھ لیے۔ ماں کہنے لگی ہے اگر تو نبی دا کلمہ پڑھ لیے تیرے واسطے میرے گھر دے بھی دروازے بند نے۔ اماں جی کچھ جسم چھپان نو دے چھڈو نا، ایک پرانا جیا ٹاٹ لیے جسم لپیٹ کر کے میرے پیغمبر صلوات و سلام دی خدمت دے اندر حاضر ہے۔ نبی پاک نو جا کے سارا واقعہ بیان کیتا۔ آپ فرماتے ہیں عبداللہ پہلی گل ہے اج تو بعد تیرا نام عبدالعزا نہیں بلکہ تیرا نام عبداللہ محمد نے رکھ دیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ دوسری بات، اوہ پیارے عبداللہ سارا کچھ قربان کر کے اپنا ایمان بچا کے آگئے تے سب کچھ جی بچا کے آگئے تے اللہ دا قرآن بولے آؤ۔ اللہ فرماتے ہیں وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مرضات اللہ واللہ رؤوف بالعباد۔ فرمایا اللہ دے بندیاں دنوں کچھ بندے ایسے نے جنہ اپنا آپ رب دی محبت اندر ویچ دیتا ہے، جنہ اپنا آپ رب دے پیار اندر فروخت کر دیتا ہے۔ حضرت عبداللہ ایک دن نبی پاک دے کول آئے، آکے کہندے نے محبوب جی میرے واسطے دعا کر دیو، اللہ میں نو شہادت دی موت عطا کر دے۔ میرے پیغمبر نے گات چکے آپ فرماندے نے اللہ میرے عبداللہ دے جسم تے دشمن دا نہ تیر لگے نہ تلوار لگے۔ سیدنا
سیدنا حضرت عبداللہ پریشان ہو گئے، کہنے لگے محبوب جی میں تانوں شہادت دی دعا دا کہندا پیا تے تسی کیڑی دعا کر دے پے ہو؟ نبی پاک فرماتے نے عبداللہ تم میدان مقتل وال نکلیں گا، بخار ہو جائے گا، اس حالت دے اندر بھی تو فوت ہو گیا، اللہ تینوں شہادت دا مرتبہ عطا کر چھڈے گا۔ سیدنا حضرت عبداللہ ذوالبجادین رضی اللہ عنہ میرے پیغمبر نے غزوہ تبوک تے گئے نے، واپسی تے بخار ہو جاندا ہے۔ سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ کو بیان کر دینے، رات خنیری رات ہے، اللہ اکبر، میں اک کھلی ہے، بیدار ہویا، میں نبی پاک نے صلوات و سلام نو ویکھیا، مینوں نظر نہ آئے، ابو بکر عمر نو ویکھیا نظر نہ آئے، فرماتے نے میں تلاش کے اندر نکلیا، ویکھیا ایک مشعل نظر آئی، ایک چھوٹی جی روشنی نظر آئی، میں چلدا چلدا اوتھے پہنچیا، مندر کیویں نہ اللہ دا واسطہ جے گجراں والے والیو بڑی قیمتی گل جے۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے میں ویکھیا کہ حضرت ابو بکر عمر نے حضرت عبداللہ ذوالبجادین دے لاشے نو اٹھایا ہوئے تے میرے پیغمبر قبر دے اندر اترے ہوئے نے، تے آپ فرما رہے نے ابو بکر عمر عبداللہ نو ذرا پیار نال میرے قریب کرو نا، رفقن بھی اخیکم، رفقن بھی اخیکم، اپنے پیارے بھائی نو ذرا محبت تے نرمی نال میرے قریب کرو نا۔ حضرت ابو بکر عمر نے نبی پاک نو عبداللہ نو پکڑائے، میرے پیغمبر نے حضرت عبداللہ نو قبر دے اندر لٹائے تے رحمت کائنات نے ہاتھ چک لے، آپ فرماندے نے اللہم مسیت راضین، اللہ اج دی شام تک میں تیرے عبداللہ تے راضی ساں، اللہ اج دی شام تک میں عبداللہ تیرا دی ساں تے مالکا میں دعا کرنا تو یہ تے تیرا دی ہو جا۔ اللہ دی قسمیں اے دنالو چنگا نوجوان کیڑا ہو سکتا ہے، اے دنالو سونا صاحب کردار نوجوان کیڑا ہو سکتا ہے جڑا دنیا تو جا رہی ہے تے جنوں قبر دے اندر اتارن والے ابو بکر عمر نے تے قبر دے اندر لٹان والے جناب محمد نے صلی اللہ علیہ وسلم۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ کو فرماندے نے نبی پاک دی زبان وچوں حضرت ابو بکر نے دعا سنی نا، کہن لگے آئے کاش قبر میری گھندی، اس قبر دے اندر میں لیٹیا گھندا، جڑیاں دعاواں نبی پاک نے عبداللہ واسطے کی دیاں نے نبی پاک کے دعاواں میرے واسطے کر دے۔ اللہ اے لوگ نے جنہاں اپنیاں جوانیاں دی قدر کی دیئے، جنہاں اپنیاں جوانیاں نو غنیمت جانے ہیں بڑھاپے تو پہلا۔ آئیے تیسری مثال جوانی دی، جوان ہو گئی ہیں جنہیں اپنی جوانی دی قدر کی دیئے، جنہیں اپنی جوانی دے اندر اپنے ماپیاں دی خدمت کی دیئے، او دے نالو برے کردار دا مالک جوان نہیں ہو سکدا جڑا جوان اپنے ماپیاں دا نافرمان ہے، جڑا اپنے باپ دا دل دکھاندا ہے، اپنی ماں دا دل دکھاندا ہے، جدی وجہ کر کے او دا باپ روندا نظر آندا ہے، جدی وجہ کر کے دی ماں روندی نظر آندی ہے۔ اللہ اکبر، اے جوان بننا تے جدا بن، اے ویکھیا جے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دا زمانہ ساریاں زمانیاں چو بہتر زمانہ، اس زمانے دے ایک عظیم خستی جنہاں نو حضرت اویس کرنی رحمہ اللہ تعالیٰ کیا جاندے، نبی پاک دا زمانہ ویکھئے لیکن صحابیت دا شرف پا سکے، صحابی نہیں بن سکے، کرم دے رہن والے نبی پاک نے صلوات و سلام دی خدمت دے اندر نہیں آ سکے، وجہ کیا آگئے بوڑی مائیں ماں دی خدمت کر دے رہندے نے، ماں دی فرما برداری، ماں دی اطاعت گزاری، ماں دی خدمت دے اندر دن گزار رہے نے، تے اللہ دی قسمیں رب تعالیٰ نو اس جوان دا کردار ایڈا چنگا لگیے، اللہ نے اس جوان دیاں محبتاں میرے پیغمبر دے دل دے اندر بھی ڈال دی دیاں نے۔ آپ ایک دن حضرت عمر نو فرما دینے، اوے عمر تیریاں اویس نال ملاقاتاں ہو جان،
او دے کولوں اپنے واسطے بھی دعا کروانا تے میرے واسطے بھی دعا کروانا. ایسا جوان چاہیے، ایسا نوجوان صاحب کردار ہونا چاہیے. میں کہندا ہوں نوجوانوں اللہ دی قسم خوش نصیب ہو تواڈے گھر دے اندر تواڈے بوڑھے ماں باپ موجود نے، تانوں خدمت دا موقع ملیے، ماں باپ واسطے کھانے کھلام دا موقع ملیے، ماں باپ واسطے اے لباس تے تمام کرم دا موقع ملیے، ماں باپ دی خدمت دا موقع ملیے. ورنہ اسے مجمع دے اندر کئی ایسے جوان نے جنہاں نو اللہ نے لکھاں کروڑاں دا مالک بنائے، ابو کہن واسطے قبرستان جانا پیندے، امی کہن واسطے قبرستان جانا پیندے. تیرے گھر دے اندر تیرے بوڑھے ماپے موجود نے، انہاں دی قدر کریا کر. اور صحیح حدیث پاک نے الفاظ نے نبی پاک نے فرمایا البرکۃ ما کابرکم، برکتاں تواڈے وڈیاں دے نال نے. اے بزرگ چار پائیاں تے بیٹھے بھی برکت ہویا کر دینے، بزرگ چار پائیاں تے لیٹے بھی برکت ہویا کر دینے. دوسری حدیث دے اندر الخیر ما کابرکم، اے خیراں تواڈے وڈیاں دے نال نے. نہیں تے پوچھ لے سے مجمع دے اندر کئی ایسے گھر نے کنال کنال دیاں کوٹھیاں نے، مہنگے مہنگے پتھر تے ٹیلاں لگیاں نے، گراجاں دے اندر پانچ پانچ گڈیاں کھڑیاں نے. او نعمت دی کوئی نہیں جڑی دے گھر دے اندر موجود نہ ہوئے. کار سنجا سنجا نظر آندے تے کہندے در جی اللہ دا دیتا سب کچھ بس بزرگاں دیاں کمیاں پوریاں نہیں ہوندیاں. تیرے گھر دے اندر بزرگ موجود نے، انہاں دی قدر کر لے، انہاں دا احترام کریا کر. اور محبت دے جملے دو سماعت فرمانا. ایسیاں چ رہنا اے تے گڈیاں چ بہنا اے، کم سارے اپنے تو نوکراں نو کہنا اے. ایسیاں چ رہنا اے تے گڈیاں چ بہنا اے، کم سارے اپنے تو نوکراں نو کہنا اے. اللہ نے دیتا جو جو تیرے کنٹرول ہے، تیری کامیابی وچ ماپیاں دا رول ہے، تیری کامیابی وچ ماپیاں دا رول ہے. اور گھر بھی آباد تے زندگی بھی شاد، اللہ دے علاوہ نہ تو کسے دا محتاج. گھر بھی آباد تے زندگی بھی شاد، اللہ دے علاوہ نہ تو کسے دا محتاج. دنیا چ ملے آجو تینوں پروٹوکول، تیری کامیابی وچ ماپیاں دا رول، تیری کامیابی وچ ماپیاں دا رول. اور ماپیاں نو کسے بھی شے نال تولی نہ، انہاں اگے کدی وی کوڑے بول بولی نہ. ماپیاں نو کسے بھی شے نال تولی نہ، انہاں اگے کدی وی کوڑے بول بولی نہ. اے ماپے ٹر گئے تے ماپے ٹر گئے تے نہیں لبنے میٹھے میٹھے بولے، تیری کامیابی وچ ماپیاں دا رول، تیری کامیابی وچ ماپیاں دا رول. رب رحم خما کما ربیانا صغیرا. دعا کرو میرے سمیت جنہاں دے ماں باپ فوت ہو گئے، اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنائے. جنہ دے زندہ نے اللہ صحت ایمان والیاں لمبیاں زندگیاں عطا فرمائے. حضرت مولانا حافظ نعیم الرحمن صاحب حافظ اللہ تشریف لائے. میں انشاءاللہ اپنی بات سمیٹا، باقی تقریر ادھار سے آخری بات بیان کریے. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام نے فرمایا پانچ چیزاں تو پہلے غنیمت جانو. شباب کا قبل خرامی کا، ہے اپنی بڑھاپے تو پہلا اپنی جوانی نو غنیمت جانو. جوانی وچ رب دیاں عبادتاں کر لے، رج رج کے نبی پاک دیاں سنتاں تے عمل کر لے، رج رج کے ماپیاں دی تابعداری کر لے. جیڑا نوجوان اپنی جوانی نو سنبھال لیندے دی قدر کر لیندے، نبی پاک نے صلوات و سلام نے فرمایا. صحیح بخاری دی روایت، امام بخاری نے اس حدیث نو 4 جگہ تے بخاری پاک دے اندر نقل کیتا. میرے پیغمبر فرماندے نے
قیامت والے دن 7 بندیاں نو اللہ تعالیٰ اپنے عرش دا سایہ عطا کرے گا. انہاں دے ایک ایسا نوجوان ورجل شاب نشأ فی عبادت فرمایا ایسا جوان جنوں اللہ دی عبادت دا نشہ لگ جاندے, جنوں سجدیاں دا نشہ لگ جاندے, جنوں رکوعاں تے قیام دا نشہ لگ جاندے, جنوں تلاوت عبادت دا نشہ, فیس بک دا نشہ نہیں, واٹس اپ دا نشہ نہیں, یوٹیوب دا نشہ نہیں, ٹک ٹوکری دا نشہ نہیں, بلکہ رب دی عبادت دا نشہ ہے. اے دی جوانی گزر دیئے اللہ دی عبادت دے اندر, کدی رکوع کر دائے, کدی سجود کر دائے, کدی قیام کر دے, ساری رات اللہ دی عبادت کر دیاں گزار دین دے. نبی پاک فرماندے نے اس جوان دی جوانی دے اندر اللہ دی عبادت دی نظر آندی ہے. کل قیامت دا دن ہوئے گا جدوں کوئی سایہ نہیں ہونا, اللہ تعالیٰ اس خوش نصیب نو اپنے عرش دا سایہ عطا کر چھڑے گا. اور جوانا آج اپنی جوانی سنبھال لے, کس گل تے مان کرنے, کس گل تے تکبر کرنے, پتہ نہیں کیڑے ویلے ساواں دیاں ڈوراں ٹوٹ جانیاں نے. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ. اے ایمان والو, اللہ کولوں ڈر جاؤ تے خیال کرو اپنے کل واسطے کی تیاریاں کیتیاں. جوانا اپنے کل واسطے کی تیاری کیتی, تو کہنا میں بڑھا ہواں گا, داڑھی رکھ لواں گا, میں بڑھا ہواں گا, نماز پڑھ لگ جاواں گا. اور تینوں کنے گارنٹی دے دیتی کہ تو جوانی تو بڑھاپے وچ جانا ہے؟ اے ویکھیا نہیں 2 ہفتے پہلے سیالکوٹ دا واقعہ, ایک نوجوان برات والے دن, برات جناب نکلن تو 15-20 منٹ پہلے یا آدھا گھنٹہ پہلے اے غسل خانے وچ گئے, اوتھے ہی اللہ نو پیارا ہو گیا. جس گھر دے اندروں برات جس جوان دی نکلنی سی, اس گھر دے اندروں جنازہ نکلی ہے. اوے کس گل دا مان کرنا ہے جوان, کس بات تے فخر کرنا ہے؟ پتہ نہیں کیڑے ویلے ساواں دی ڈور ٹوٹ جانی ہے. کی مان بیگانی دنیا دا, کی مان بیگانی دنیا دا, ہر قدم سنبھل کے چا سجنا, تیرا دوجا سامت نہ آوے, تیرا دوجا سامت نہ آوے. نہ رب دی یاد بھلا سجنا, کی مان بیگانی دنیا دا, تے کی جوڑ امیر غریباں دے, مل دے کفن وی نال نصیباں دے. شور نہ کرو, سادی آواز رہو. کی مان کی جوڑ امیر غریباں دے, مل دے کفن وی نال نصیباں دے. اے جڑے کپڑے بدل تے میں پائے کھوئے نے, اے جڑے کپڑے بدل تے تو پائے کھوئے نے, لینے اے ویل تیرے لا سجنا. کی مان بیگانی دنیا دا, تے تو غافل موت بھلا بیٹھے, دل دنیا نال لگا بیٹھے. کوئی بن گیا رونق پکھیاں دی, کوئی چھوڑ کے شیش میں گل چلیا, کوئی پڑیا ناز تے نخریاں وچی, کوئی ریت گرم تے تھل چلیا, کوئی بھول گیا مقصد آوندا, کوئی کر کے مقصد گل چلیا. ایتھے گھر کوئی یار مسافر ہے, کوئی اج چلیا, کوئی کل چلیا. تے کر غور تو غت دیاں انگلیاں تے, انہاں اندر فرق ضرور ہے. انج فرق ہے ساری دنیا وچ, کوئی جابر کوئی مجبور ہے, کہ کوئی تنگ تن دیاں کپڑیاں تو, کوئی کھا مغرور ہے. اس بات نو یاد رکھ تو ساجد, ہر ایک نے مرنا ضرور ہے. تے کاف ککھاں دیاں کلیاں رہن کھلیاں,
चूने गच गवेलियां टहंदियां ने दिन औखे सौखड़े लंघ जांदे गल्लां याद सजना दियां रहिंदियां ने ते जिदों मौत लिया के पाए फेरे मेहंदियां हत्थां ते लगियां रहिंदियां ने वारिस शाह मापे उदों याद आवन जिदों गल मुसीबतां पैंदियां ने ते जेड़े कहंदे सी मरांगे ता नाल तेरे अज उन्हां भी बाजियां गारियां ने जेड़े दीद नूं तरसदे दिन राती अज उन्हां भी बारियां मारियां ने ते जिदों चमन विच खदाने वाल खुले पलची उड़ के मारी उडारियां ने मुहम्मद बूटिया मतलबी जग सारा रब रसूल दियां सच्चियां यारियां ने तू गाफिल मौत भुला बैठे दिल दुनिया नाल लगा बैठे इस दुनिया न तेरे काम आना इस दुनिया न तेरे काम आना कीती दुनिया किदों वफा सजना की मान बेगानी दुनिया दा ते जिदों आखिरी घड़ियां आया ले भुल जाना भैणा भाइयां ने तू जाना देश बेगाने विच कब्रस्तान तू जाना देश बेगाने विच कुछ खर्च सफर दा बड़ा सजना की मान बेगानी दुनिया दा या अय्युहल्लज़ीना आमनु तकुल्लाह वल तंजुर नफ्सुम मा कद्दमत लिगद वत्तकुल्लाह ऐ ईमान वालो अल्लाह को डर जो और ख्याल करो अपने कल वास्ते की तैयारी कीती है ऐ जवानी दे जेड़े 10 साल गुजर गए ने इस जवानी दे अंदर अपने रब नूं किन्ना को मनाए ते रब दियां किन्नियां को नाफरमानियां कीतियां ने हदीस दा पहला हिस्सा बयान कीता है आपने फरमाया शबाबका कबला हारामिका नबी पाक फरमाते ने अपनी जवानी नूं बुढ़ापे तो पहला गनीमत जानो ऐ जेड़ा हर गुजरन वाला दिन सानू मौत दे करीब करदा जा रहा है कबर दे करीब करदा जा रहा है हशर दे करीब करदा जा रहा है ऐ नवे साल दियां मुबारकां देण वालों एक और ईंट गिर गई दीवारे हयात की नदान कह रहे हैं नया साल मुबारक हो किस गल दियां मुबारकां दे रहे हो हर उठन वाला कदम मौत दे करीब हुंदा जा रहा है हर बोलन वाला जुमला सानू मौत दे करीब करदा जा रहा है हर गुजरन वाला दिन सानू मौत दे करीब करदा जा रहा है अपनी आखरत की तैयारी कीजिए और अपनी जवानी रब रसूल दे नाम लगाइए और मापियां दी फरमा बरदारी कीजिए अपनी जवानी दे अंदर आखरत की तैयारी कीजिए अल्लाह रब्बुल आलमीन जो सुनिया सुनाया अमल करन दी तौफीक अता फरमाए साडे प्यारे भाई सेठ अब्दुल मनान साहब इन्हां दे वालिदैन अल्लाह ताला उन्हां दी मगफरत फरमाए जन्नतुल फिरदौस दे अंदर आला मुकाम अता फरमाए हाफिज खालिद साहब और दीगर अहबाब मैनू सारियां दे नाम ते नहीं आंदे मैं तमाम अहबाब गिरामी वास्ते दुआ गो हाँ जिन्हां अज दी बज़म नू सजाया और हिस्सा लिया वक़्त सर्फ किया पैसा खर्च किया अल्लाह सब दे रिज़्क माल जान दे अंदर इज्जत शरफ दे अंदर इजाफा फरमाए आखिर दावाना अनिल हम्दुलिल्लाह रब्बिल आलमीन व अहसन जज़ा फ़िद दुनिया वल आखिरा। बड़े ही खूबसूरत नसीहत की मोहतरम हज़रत मौलाना क़ारी अहमद हसन साजिद साहब ने। अल्लाह रब्बुल आलमीन हमें सही मानों में अमल करने की तौफीक अता फरमाए। इससे पहले कल का खुतबा जुम्मतुल मुबारक जाम मस्जिद फजल दीन अहले हदीस बट्टा आबादी गला इकरा स्कूल वाला नौशहरा संसी रोड गुजरांवाला में मोहतरम हज़रत मौलाना अब्दुल्ला यज़ानी साहब इरशाद फरमाएंगे। तमाम अहबाब वक़्त निकाल के इस खुतबा जुमा में ज़रूर शिरकत फरमाएँ। अल्लाह रब्बुल आलमीन हमारा कुरान सुनना और कुरान सुनाना, अहादीस सुनना अहादीस सुनाना अल्लाह अपनी बारगाह में कबूल फरमाए। अल्लाह हमें ऐसे ही अपनी जन्नतुल फिरदौस में जमा फरमाए।